الحمد لله الحمد لله العلي الكبير المتعال، والصلاة والسلام على صاحب الشرف والكمال. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، أرسله الله بالحق بشيرا ونذيرا، وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. اللهم صل وسلم على نبينا ورسولنا وحبيبنا محمد. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. یا الہی، جب تک میرے جسم میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. چھوٹی سی نعت پھر انشاءاللہ بات. جے کرنا دیدار مدینے والے دا، جھوم جاؤ نبی پاک دے پروانیو سرکار دی نعت آئیے. جے کرنا دیدار مدینے والے دا، بن جاتا بیادار مدینے والے دا. یہ پائی خالد رحمانی صاحب دا میں نے اگے پتا سی، انہوں جوش ضرور آ جانا ہے. اللہ برکت عطا فرمائے. جے کرنا دیدار مدینے والے دا، بن جاتا بیادار مدینے والے دا. عرش فرش تے مشرق مغرب جگ سارا، عرش فرش تے مشرق مغرب جگ سارا، ہر پاسے پر چار مدینے. بولو، ہر پاسے پر چار مدینے والے دا، بن جاتا بیادار مدینے والے دا. امیر غریب تھے اے گورا کالا
جو بھی ہے امیر غریب تھے اے گورا کالا جو بھی ہے ہر کوئی حبدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا اللہ تعالیٰ برکت عطا فرمائے اللہ حج کرائے صحابہ دا ایمان اللہ نو پسند آیا بھئی جنتی ہر یار مدینے والے دا سارے مل کے کہو جنتی یہ جملہ میں مدینے دے رستے اندر جدد علاقے بنایا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا بھئی جنتی ہر یار مدینے والے دا جنتی ہر یار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا لے جاؤ یہ جو فرقے ہیں تمہارے لے جاؤ یہ جو فرقے ہیں تمہارے حسین بھی ہمارے عمر بھی ہمارے لے جاؤ یہ جو فرقے ہیں تمہارے حسن بھی ہمارے ابو بکر بھی ہمارے لے جاؤ یہ جو فرقے ہیں تمہارے علی بھی ہمارے عثمان بھی ہمارے محمد الرسول اللہ حضرات گرامی توجہ محمد الرسول اللہ محبت دی بات پیار دی بات پیار دی بات پیار دی بات حضرات گرامی توجہ فرمانا ذرا اولا دا پھر دل نہیں لگدا ہے کدرے وی اولا دا پھر دل نہیں لگدا کدرے وی کنہ دا ہائے تکیا جنا کاربار مدینے والے دا تکیا جنا کاربار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا سامعین محترم واجب الاحترام بزرگوں بھائیوں عزیز قابل قدر نوجوان ساتھیوں پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات میری اسلامی روحانی ماؤں اور بہنوں کپور والد غیور باشعور باوقار مسلمانوں علاقہ سیالکوٹ دے زندہ دل مسلمانوں شمع رسالت دے پروانوں عصمت صحابہ و اہل بیت دے پاسبانوں شمع ختم نبوت دے پروانوں میری دلی دعا ہے اللہ تعالیٰ ساڑی سب دی حاضرینوں اپنی رضا و رحمت واسطے قبول فرمائے جس طرح آج اس بھٹی لاج اندر مل بیٹھے ہیں اس فارم ہاؤس اندر مل بیٹھے ہیں اللہ کل جنت کٹھیاں فرمائے حضور دے حوض کوثر تے کٹھیاں فرمائے جنہ دوستان احباب نے اس محفل پاک دا انتظام اور اہتمام کیتا ہے اللہ تبارک و تعالی مولوی محمد رمضان صاحب اور انہوں دے صاحبزادگان خلیل صاحب شکیل صاحب اور جتنے بھی معززین نے اللہ تعالیٰ سب نو اجر عظیم عطا فرمائے تسی حضرات دل جمین التشریف فرماؤ اللہ توڑیاں محبتاں آخرت دا ذخیرہ بڑھائے توشہ آخرت بڑھائے میں انشاءاللہ لمبی تمہید اندر نہیں جانا میں ذرا سپیٹ اندر بات چلانی ہے میرے ذمہ ہے موضوع ولادت مصطفیٰ حضور کی دنیا میں آمد حضور کی دنیا میں آمد مصطفیٰ میرا عنوان ہے حضرات 1450 سال پہلے توجہ ہے سب دی توجہ ہے ہاتھ کھڑا کرو جی توجہ کوئی نہیں ایک ہی بن گیا سب دی توجہ ہے چٹکا لایا تو انہوں چیک کرنے واسطے حضرات 1450 سال پہلے زمانے اندر برائیاں ہی برائیاں سن کائنات اندر گناہ ہی گناہ سن دنیا تے جرائم ہی جرائم سن ہر پاسے شرک ہی شرک سی دنیا اندھیرے دی لپیٹ اندر سی حضرات دنیا ایک اللہ کو چھوڑ کر لاکھوں ہزاروں
بتوں کی پوجا کر رہی تھی۔ ہائے اللہ میری توبہ، بیٹا پیدا ہو جائے جشن، بیٹی پیدا ہو جائے سوگ منایا جاندہ۔ حضرات توجہ میرے ول فرماؤ ذرا، ایک زندہ حیو قیوم اللہ نو چھڑ کے در در تھے متھے ٹیکے جا رہے سن۔ ایسے حالات اندر میرے رب نو انسانیت رحم آیا، ایسے حالات اندر میرے مولا نو انسانیت ترس آیا۔ اللہ نے انسان نو سیدھا رستہ دکھان واسطے جہنم دی راہ تو ہٹا کے جنت دے رستے چلان واسطے در در دے پجاریاں نو رب اکبر دا پجاری بنان واسطے ہر جائیاں نو یک جائی بنان واسطے میرے اللہ نے ایک شخصیت نو کائنات اندر بھیجیا۔ شخصیت کون ہے؟ جو رہبر بن کے آئے، رہنما بن کے آئے، مقتدا بن کے آئے، پیشوا بن کے آئے، رہنما بن کے آئے، ساری کائنات واسطے محمد مصطفیٰ بن کے آئے۔ حضرات اس محبوب نو بھیجیا، اس نبی نے آ کے انسانیت دا بازو پکڑ کے جہنم دی راہ تو ہٹایا اور جنت دے رستے چلایا۔ سبحان اللہ سبحان اللہ۔ آئیے سنیے ذرا، مالک کائنات دا قرآن میرے پاک نبی دی آمد دے تذکرے کر رہا ہے۔ لقد من لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمت وان کانوا من قبل لفی ضلال مبین۔ اللہ پاک دا قرآن سنو، میرے محبوب دا شان سنو۔ مالک کبریا نے فرمایا، رب ذوالجلال نے فرمایا، دنیا کائنات لوگ اس بات اندر کوئی شک نہیں، پکی اور سچی بات ہے، اللہ پاک نے مومنات احسان کر چھڑے آئے، اللہ پاک نے ایمان والے احسان فرمایا۔ اللہ سونے تیرے احسان بے شمار نے، تیریاں تے نعمتاں گنیاں نہیں جا سکدیاں۔ مالک کائنات نے فرمایا، باقی جنیاں نعمتاں نے میں ہر قسم دے لوگوں نو عطا فرمائیاں۔ اکھیاں نعمت ہے مگر میں کافراں نو بھی عطا فرمائیاں، کان نعمت ہے میں یہودیاں نو بھی عطا فرمائے، زبان نعمت ہے میں سکھاں نو بھی عطا فرمائی۔ اللہ اللہ اللہ، او دنیا کائنات دے لوگ اولاد میں ہندوؤں نو بھی عطا فرمائی، رہن واسطے مکان میں مشرق نو بھی عطا فرمایا۔ یہ ساریاں نعمتاں میں ہر قسم دے لوگاں نو عطا فرمائیاں۔ اج اس نعمت دا ذکر کر رہے ہاں جیڑی نعمت ہر قسم دے لوگاں نو نہیں ملی، ملی تے مومناں نو ملی۔ لقد من اللہ علی المؤمنین۔ اللہ پاک نے فرمایا مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم، فرمایا مصطفیٰ کریم صرف میں مومناں نو عطا فرمایا ہے، باقی ساری نعمتاں ہر قسم دے لوگاں نو ملیاں۔ آمنہ دلال کسے نو نہیں ملیا، صرف مومناں نو ملیا۔ اللہ اللہ، جس نبی دے آن تو پہلے حالات کیسے سن، جیدہ ترجمہ میں اپنے لفظ اندر کیتا ہے، لوگ کی پوج دے سن پہ حجرانو، توجہ میرے وال فرماؤ ذرا، لوگ کی پوج دے سن پہ حجرانو، کوئی حجرانو کئی شجرانو، کئی حجرانو کئی شجرانو، اور نہ در در دیاں پجاریانو، اور نہ در در دیاں پجاریانو، ایک در تے سونا جگاڑ آیا، کائنات دا بن کے امام آیا، جد حسن دی جگ وچ تم پہ گئی، سارے نبیان دا سلطان آیا۔ حضرات میں کس نبی دا تذکرہ کرنا چاہنا، بچیاں رون دیاں تے کرلان دیاں نو، گڑیاں وچ پوریا جاندہ سی۔ اللہ اللہ اللہ، میرے پاک نبی دے آن تو پہلے بچیاں رون دیاں تے کرلان دیاں نو، قبراں وچ پوریا جاندہ سی۔ ان بے بس تے مظلوماں لئی سونا رحمت دا پیغام آیا، کائنات دا سونا امام آیا۔ کون امام آیا؟ جیدے تذکرے اللہ دا قرآن کردہ ہے۔ مالک کبریا نے فرمایا، وما
ارسلناک الا رحمۃ للعالمین۔ میرے پاک نبی رحمت عالم بن کے آئے۔ آؤ سنو کپور والی والو، اللہ اللہ میرے پاک نبی دنیا تے آئے، صبح دے ٹائم آئے، سارے بولو کس ٹائم آئے؟ صبح دے ٹائم آئے میرے پاک نبی آئے، موسم بہار اندر آئے میرے پاک نبی آئے، صبح دے ٹائم آئے، سوار دے دن آئے۔ اللہ اللہ اللہ، انج سمجھو رات جا رہی سی دن آ رہا سی، رات جا رہی سی دن آ رہا سی، میرے آقا دنیا تے آئے، ہنیرا جا رہا سی سویرا آ رہا سی، میرے پاک نبی دنیا تے آئے، ظلمتاں جا رہی سن، اللہ اللہ روشنیاں آ رہی سن، ایسے موقع تے میرے پاک نبی آئے، خزاواں جا رہی سن، بہاراں آ رہی سن۔ نہیں سمجھ آئی؟ خزاں جا رہی سی، بہار آ رہی سی، ظلمت جا رہی سی، روشنی آ رہی سی، ہنیرا جا رہا سی، سویرا آ رہا سی۔ اللہ اللہ اللہ، اینا موقعہ تے اللہ پاک نے تیرے میرے محبوب نو کائنات اندر بھیجے آئے، صدقے جاواں قربان جاواں، کیسی شاناں پا کے آئے، کیسی عظمتاں پا کے آئے۔ اللہ اللہ اللہ، تو کیوں نہ پیار نال کہہ جاواں محمد مصطفیٰ آئے بہارن در بہار آئی۔ پھر کہو محبت نال کہو، اسٹیج والے تے کہندے نے تسی بھی کہو ذرا اللہ اللہ اللہ، اسٹیج تے بٹراں دی آواز غالب ہے، سارے بولو سارے سبحان اللہ۔ محمد مصطفیٰ آئے بہارن در بہار آئی، زمین کو چومنے جنت کی خوشبو بار بار آئی، محمد مصطفیٰ آئے۔ اللہ اللہ اللہ، مسلمانوں ذرا توجہ فرمانا، بھائی خالد صاحب بس بھی کرو، سارے میرے واسطے لے آندے نے۔ چلو اللہ برکت عطا فرمائے، بابے غنی دی قبر اللہ جنت دا باغ بنائے۔ حضرات گرامی توجہ فرماؤ، بڑی مایوس تھی دائی حلیمہ جب گئی مکے، بڑی مایوس تھی دائی حلیمہ جب گئی مکے، مگر آئی تو لے کر دو جہاں کا تاجدار آئی، مگر آئی تو لے کر دو جہاں کا تاجدار آئی، محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی۔ اللہ اللہ اللہ، حلیمہ دو جہاں قربان ہو تیرے مقدر پر، حلیمہ دو جہاں قربان ہو تیرے مقدر پر، کیوں تیرے غربت کدے اندر، تیرے غربت کدے اندر رحمت پروردگار آئی، محمد مصطفیٰ آئے۔ اللہ اللہ اللہ، میرے پاک نبی آئے رحمت للعالمین بن کے آئے، میرے آقا شفیع المذنبین بن کے آئے، میرے آقا رؤوف الرحیم بن کے آئے، میرے آقا آئے سراج منیر بن کے آئے، آقا دنیا تے آئے بدر منیر بن کے آئے۔ اللہ اللہ اللہ، لوگوں میرے آقا دنیا تے آئے حسن دی اخیر بن کے آئے، سراج منیر بن کے آئے، بدر منیر بن کے آئے، حسن دی اخیر بن کے آئے۔ میں صدقے جاواں قربان جاواں، مال کے کائنات نے ایسے موقع تے نبی پاک نو بھیجے آئے، جدو ہنیرا جا رہا سویرا آ رہا، اس ٹائم تے اللہ پاک نے میرے تیرے آقا نو پیدا فرما کے دنیا کائنات نو دسے آئے، اور لوگوں جویں رات جا رہی ہے دن آ رہا ہے، ظلمت جا رہی ہے سویرا آ رہا ہے، میرا کملی والا آ گیا، جدے آیا شرک دیاں کہانیاں راتا جا رہیاں، میرا نبی توحید دا نور لے کے آ رہے ہیں، میرا کملی والا حق دا نور لے کے آ رہا ہے، میرا نبی قرآن دا نور لے کے آ رہا ہے۔ اللہ اکبر کبیرہ، آؤ لوگوں سن لو میرے پاک نبی دے آن دیا شانہ، آقا کیویں دنیا تے تشریف لے آئے۔ اللہ اکبر کبیرہ، آپ تے آن تے دنیا کائنات دا کونا کونا جگمگا اٹھیا، آپ تے آن تے سسک دی انسانیت نو سختہ سا ملیا، آپ تے آن تے مظلومہ دے آنسو پونجے گئے۔ اللہ اللہ، میرے پاک نبی دے آن تو پہلے ظالم
ظالم نو ظلم تو روکن والا کوئی نہیں، مظلوم دی حمایت کرن والا کوئی نہیں۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے آن تو پہلے اللہ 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 انہاں ماڑیاں دا سہارا بن والا کوئی نہیں، مظلومہ دے آنسو پونجن والا کوئی نہیں۔ مالک کائنات نے میرے پاک نبی نو بھیجے آئے، آپ مظلومہ دے حامی بن کے آئے، آپ مظلومہ دے درد مندہ دے ہم درد بن کے آئے۔ میرے پاک نبی آئے ڈب دیاں دے واسطے سہارا بن کے آئے، مسلمانوں میرے پاک نبی آئے ڈب دیاں دے واسطے کنارہ بن کے آئے۔ اللہ اکبر کبیرہ کیسی شانہ پا کے آئے۔ اللہ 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 گلشن رسالت میں پھول ایسا آیا ہے، ذرا سارے کہو سبحان اللہ۔ میں نہیں کہنا چاہتا ساتھ اٹھاؤ، چلو ایس جملے تے ہاتھ بھی چک دیو، اللہ انہاں دا نام لکھ لے، اے سارے تیرے نبی دے پروانے آئے نے۔ گلشن رسالت میں پھول ایسا آیا ہے، عبداللہ کا بیٹا ہے، آمینہ کا جایا ہے، تورات ملی موسیٰ کو، انجیل ملی عیسیٰ کو، اور قرآن میرے اللہ نے مصطفیٰ کو عطایا ہے، قرآن میرے اللہ نے مصطفیٰ کو عطایا ہے، گلشن رسالت میں پھول ایسا آیا ہے۔ ایک جملہ بڑے پیار والا، گالی جس نے رات دن دی اور گلا صبح شام کیا، گالی جس نے رات دن دی اور گلا صبح شام کیا، اس کو بھی میرے آقا نے سینے سے لگایا ہے، اس کو بھی میرے آقا نے سینے سے لگایا ہے۔ اللہ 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 مسلمانوں ادھر دائیاں دا قافلہ مکے دیاں گلی اندر گشت کر رہا ہے، دروازے دروازے ڈور ٹو ڈور اے 7 قبیلے دیاں دائیاں پھر دیاں نے۔ اللہ اللہ بنو سعد دی بستی، بنو سعد دی بستی طائف تو ذرا ایک سائڈ تے، اللہ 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 طائف تو ذرا ایک سائڈ تے، مکے تو 60 کلومیٹر دور۔ اللہ اکبر کبیرہ، اے طائف دی بستی تو طائف تو تقریباً 30-40 کلومیٹر، مکے تو تقریباً 60 تو 70 کلومیٹر۔ اللہ اکبر کبیرہ، ایک دفعہ میری تقریر سی طائف شہر اندر، سعودیہ دے شہر طائف اندر، کچھ ساتھی سنن واسطے طائف ادھر بنو سعد تو آئے، کہندے قاری صاحب تانوں بی بی حلیمہ دا پنڈ نہ وکھائیے۔ کی دا پنڈ؟ بی بی حلیمہ سعدیہ دا۔ میں کہ انا کی پاڑے دو اکھاں، یار ہور کی چاہیے دا؟ نہ کہ جی کل تہاڈی دعوت ہوئے گی، نالے دعوت قبول کر جانا، نالے اما حلیمہ دا پنڈ ویکھ جانا۔ او جگہ بھی دکھائی میرے مولا نے جتھے میرے سرکار بچپن اندر کھیلیا کر دی سے۔ اللہ پاک نے وہ چھوٹیاں چھوٹیاں وادیاں دکھائیاں جتھے میرے کملی والے آقا معصوم جی عمر اما حلیمہ دیاں بکریاں چرایا کر دے سن۔ اللہ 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 آؤ لوگوں بنو سعد قبیلے دیاں دائیاں دا قافلہ مکے دیاں گلی اندر پھر رہا ہے، کوئی بچہ مل جائے، کوئی چودھریاں دا لال مل جائے، کوئی سرداراں دا بال مل جائے، کوئی بچہ مل جائے جس بچے نو پالیے، مزدوری مل جائے۔ اللہ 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 اے چل دیاں جدوں اما آمنہ دے دروازے آندیاں، پتہ چلنا سی بچہ موجود ہے مگر بچہ یتیم ہے، بچے دے سر تے باپ دا سایہ نہیں۔ باپ زندہ ہوئے دائی دی خدمت کردہ ہے، باپ زندہ ہوئے دائیاں سوٹ بوٹ لے کے دیندہ ہے، فروٹ لے کے دیندہ ہے، ایدہ تے ابو فوت ہویا ساڑی کون خدمت کرے گا؟ اللہ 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 اے ساریاں ٹردیاں جا رہیاں نے، لوگوں میں انج لگ دائے اس حلم والے دے واسطے اللہ کسے حلیمہ دا انتظار کر رہے ہیں، حلیمہ دا انتظار ہو رہے، حلیمہ آئے گی حلم والے دودھ پلائے گی، حلیمہ آئے گی آمنہ دلال نسینے لائے گی۔ اللہ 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 حضرات توجہ فرمانا، جدو بی بی حلیمہ اما آمنہ دے دروازے تے آئیاں، آ کے میرے نبی دا چہرہ ویکھے آئے، سبحان اللہ سبحان اللہ، تے اما آمنہ فکر مند ہو گیا آن گیا، تے کی کہندی آن گیا؟ انو یتیم سمجھ کے، توجہ ہے، انو یتیم سمجھ کے نہ چھڑ جائیں
नी मेरा लाल न गोदी विचों कट जाई, नी एनू यतीम समझ के न छड़ जाई, नी मेरा लाल न गोदी विचों कट जाई, ए ते लाल मेरा अनमुलाई, ए ते लाल मेरा अनमुलाई, ले सीने नाल लाल चुप करके। अल्लाह अल्लाह। हजरात तो जो फरमाना, बाहर कौन खड़ा है? दरवाजे ते हारिस खड़ा है, बीबी हलीमा दे घर वाला शौहर खड़ा है। कहन लगी आमना जे तेरी इजाजत होवे अपने मियां नू तेरा लाल दिखा ले आवा, अपने खावद नू तेरा बच्चा दिखा ले आवा। जा जा हलीमा दिखा ले। अल्लाह अकबर कबीरा। इंज बावां ते पाए चुमदियां ने, सीने कुट कुट लांदियां। हारिस हा बच्चे ते आपां बड़े पाले ने, पर जेड़ा लाल अज मिलिया है इहदे नाल दा ते अज तक अख ने तकिया ही नहीं। ओए अख तकदी किवें? कायनात दी किसे मां ने ऐसा लाल जणिया ही नहीं। अल्लाह पाक ने हर लिहाज नाल आला तो आला बनाया। सूरत भी आला मेरे नबी दी, सीरत भी आला मेरे नबी दी, ओ लोगो सीना भी आला नबी दा, पसीना भी आला मेरे नबी दा। अलम नशरा लोगो सीना मेरे पीर दा, वद कस्तूरियों पसीना सोने पीर दा। जेड़ी गली गया सारी गली महका गया, जगां दा ए पीर सारे जग नू जगा गया। अल्लाह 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 कितनी शान वाला है। तो जो फरमाना हारिस कहंदा हलीमा देर ना लावी, ए लाल ना छड़ी, लैन देन दे चक्कर अंदर वेला जाया ना करी, ए लाल छड़न वाला नहीं, ए साडे घर दी रौनक बनेगा, साडे वेड़े दी बहार बन जाएगा। अल्लाह अल्लाह अल्लाह। बीबी हलीमा ने अपने शौहर नू दिखाया, दिखा के आईयां ऐ भैन आमना मैं तेरा लाल ले चलियां, ले तेरे लाल नाल प्यार करांगी, तेरे शहजादे नाल मुहब्बतां करांगी, तेरे शहजादे नू झूले झुलावांगी, तेरे शहजादे मुहम्मद नू मैं झूले झुलावांगी, मैं लोरियां सुनावांगी। अल्लाह अल्लाह। सीने ला ले आए ते नाल दियां दाइयां दा काफला सारा छड़ के टुर गया है। इनू हले बच्चा नहीं मिलिया, नाले दी सवारी कमजोर है, ये साडे नाल नहीं रल सकदी। ओ सारियां बनु साद कबीले दियां दाइयां टुर गईयां, बीबी हलीमा कलियां रह गईयां। अल्लाह अल्लाह अल्लाह। जिसले अल्लाह पाक ने लाल अता फरमाया, सारी कायनात तो बाकमाल अता फरमाया, बेमिसाल अता फरमाया। सुभान अल्लाह सुभान अल्लाह। अपनी सवारी ते सवार कीता, इन्हां जारियां जारियां ओ सारा काफला दाइयां दा पहले टुर गया। जिस वेले अम्मा हलीमा ने मेरे कमली वाले नू सवारी ते सवार कीता, इंज लगदा सी जिवें अल्लाह पाक ने सवारी दा इंजन ही बदल छड़िया है। जिहड़ी आउण लगिया टुरदी नहीं सी, अड्डियां मार, पैर मार, सोटियां मार, छड़ियां मार, ओ चलण दा नां नहीं सी लैंदी। हुण ऐसी चली, रोकिया रुकण दा नां नहीं लैंदी। की वेखिया? एक दाई ने पिछे मुड़ के वेखिया, है इंज लगदा है जिवें हलीमा भी आ रही। और नहीं नहीं छड़ हलीमा, ओदी मरी मुक्की सवारी इतनी तेज नहीं चल सकती। नहीं नहीं वेखो ते सही, एक सवारी ते हलीमा है, दूसरी ते हारिस बैठा है। हलीमा आ रही है, ये हाले गल्लां बातां कर रही ने, ये हलीमा है, हलीमा नहीं हलीमा, ये गल्लां बातां कर रही। तो जो फरमाओ जरा। अचानक बीबी हलीमा दी सवारी कोलों गुजर गई। सुभान अल्लाह सुभान अल्लाह। प्यार वाले ने प्यार दा कैमरा मारिया कि लंगी जा सवारी कोलों, दाइयां ने बुलाया, कह दियो मुहब्बत नाल कह दियो, लंगी जा सवारी कोलों, दाइयां ने बुलाया, नी दस नी हलीमा तू ए शान किथों पाया है। अल्लाह तुहाडे प्यार नू कबूल फरमाए, अल्लाह तुहाडियां मुहब्बतां कबूल फरमाए। अल्लाह अल्लाह अल्लाह। सानू दस नी हलीमा रल कैन सारियां, नी तू किथों शाना पाइयां, गल्लां पुछण सारियां, नी ए लाल किड्डा सोहना। अल्लाह अल्लाह। केड़ा लाल अज साडे तो छुपाई जानी है, केड़ी दुनिया दी दौलत कमाई जानी है। अल्लाह अल्लाह अल्लाह। सच दस नी हलीमा रल कैन सारियां, नी तू किथों शाना पाइयां, गल्लां पुछण सारियां।
सच दस नी हलीमा रल कहन सारियां नी तू किथों शाना पाइया गल्लां पुछन सारियां नी केड़ा लाल अज साडे तो छुपाई जानी है केड़ी दुनिया दी दौलत कमाई जानी है क्यों इन्नी ते सवारी नू दौड़ाई जानी है केड़ी दुनिया दी दौलत कमाई जानी है अल्लाह अल्लाह सानू दस नी हलीमा सवारी क्यों नहीं रोकदी नी जिवें रोकनी है ओवें पैर ज्यादा ही चुकदी केड़े हादी नू मुहारा केड़े प्यारे नू मुहारा अज फड़ाई जानी है केड़ी दुनिया दी दौलत कमाई जानी है अम्मा हलीमा की कहंदियां होणगियां अम्मा सादिया की कहंदियां होणगियां आओ दसा मैं केड़ा लाल लेके आई हां नी तुसां कीता ना पसंद यतीम जान के असा चुक लिया जग तो हसीन जान के नी तुसा कीता ना पसंद अल्लाह अल्लाह भाई खालिद दी मुहब्बत अल्लाह कबूल फरमाए अज नहीं कहना बाबा नोटा वाला क्योंकि क्लिप बड़े बन जाते अज नहीं कहना बाबा नोटा है हजरात ग्रामी मुहब्बत की बात प्यार की गल है मुहब्बत दी अल्लाह जिवें इत्थे इकट्ठियां कीता ही जन्नत भी इकट्ठियां कर दे अल्लाह जिवें इत्थे तेरे नबी दा जिक्र कर रहे हैं तेरे महबूब दा तस्करा कर रहे हैं अल्लाह उत्थे सरकार दा दीदार भी नसीब कर दे अल्लाह सोने दा मुखड़ा भी दिखा दई अल्लाह अकबर कबीरा हजरात ग्रामी गल बड़े प्यार वाली बड़ी मुहब्बत वाली बात अम्मा सादिया की कहंदियां ने नी तुसा कीता ना पसंद यतीम जान के असा चुम लिया जग तो हसीन जान के चन आमना दा चोली विच पाई जानिया ताइयों इन्नी ते सवारी नू दौड़ाई जानिया जे सच्ची गल पुछो सारी दुनिया दी दौलत कमाई जानिया ताइयों इन्नी ते सवारी नू दौड़ाई जानिया अल्लाह अल्लाह आओ दसा मैनू केड़ा लाल मिले आए अल्लाह अकबर कबीरा जिदी कोई नहीं मसाल हुसन अंदर जमाल अंदर सूरत अंदर सीरत अंदर जिदी कोई नहीं मसाल बेमिसाल लभ्या मैनू आमना दी गोद विचों लाल लभ्या मैनू आमना दी गोद विचों लाल लभ्या उस लाल नू मैं सीने नाल लाई जानिया ताइयों इन्नी ते सवारी नू दौड़ाई जानिया अल्लाह अल्लाह अम्मा हलीमा जा रही ने बनु साद अंदर मुसलमानों जरा तवज्जो फरमाओ ओते अम्मा हलीमा दी बेटी शीमा रावां पई तकदी है मक्के दे रावां ते आके वेखदे भैन भरा अम्मी नहीं आई अब्बू नहीं आए अल्लाह खैर होवे अम्मी नहीं आई अब्बू नहीं आए शामा हो गई अब्बू नहीं आए अम्मी नहीं आए अम्मी जान आउंदियां वेखिया शीमा ने दौड़ा ला दित्तियां मेरी अम्मी आई अल्लाह अल्लाह आके अम्मा जान नू मिली है ना लिया नहीं अम्मा केड़ा मक्क्यों वीर लेके आई है केड़ा शहजादा वीर लेके आई है अम्मा हलीमा कहंदियां ले बेटी शीमा कितना सोहना लाल लेके आई हां तू भी बड़े बड़े लाल वेखे बड़े बड़े वीर वेखे होणगे है ते तेरा मां जम्मिया वीर भी बड़ा सोहना पर जेड़ा मक्क्यों लेके आई एदियां ते कायनात अंदर रीसां ही कोई नहीं एदियां ते कायनात अंदर मिसालां ही कोई नहीं अल्लाह अल्लाह बीबी शीमा ने चुकिया नसियां दौड़ियां फिरदियां मेरी अम्मी मक्क्यों वीर ले आई मेरी अम्मा मक्क्यों वीर ले आई अल्लाह अल्लाह उस भैन नू नहीं सी पता अज जेड़े वीर नू झूले चला रही एक वेला आएगा ए वीर 1.25 लाख नबियां दा इमाम बन जाएगा ए नहीं सी पता जेड़े वीर नू अज में बनु साद दियां गलियां अंदर झूले झुला रही बनु साद दियां पहाड़ियां ते जिन्नू अज में झूले झुला रही कल आने वाले वक्त अंदर फलकां दा राही बन जाएगा। हाँ ते पहले जमाने च ना जदों पिंडा थावां च बत्ती नहीं हुंदी सी पिछले टाइम माइयां ने सालन पकाने ना रोटी पकानी ते अपने बच्चे वड़ियां धीआं नूं फड़ाने लै बेटी बाहर गली च लै जा दीवार दे साए थले जाके ना खड़ा अपने वीर नूं मैं हांडी रोटी कर लवां। सात कबीले दियां कुड़ियां आईयां ने इन्ना बच्चे उठाए ने इधरों बीबी शीमा भी आ गई
کوئی کہندی میرا ویر پہلوان بنے گا، کوئی کہندی میرا ویر بڑا جوان بنے گا، کوئی کہندی میرا ویر بڑا لڑاکا بنے گا، کوئی کہندی میرا ویرا بڑا وڈا جنگجو بنے گا۔ اللہ اللہ اللہ، لیکن مسلمانوں میں قربان جاواں، بی بی شیما اپنے شہزادے ویر محمد نو کھڑا رہی ہے، پیار کر دی، اینج باواں تے پا کے نا کدے ایس موڈے لا کدے ایس موڈے لا تے چولے چلاندیاں نے تے نالے لوہریاں دیندیاں نے، یا ربنا اب کے لانا محمدا، یا ربنا بوتل پھڑا دینی سی۔ بہن شیما نے کوئی فخریہ بول نہیں بولیا، کوئی وڈا بول منہ نہیں کڈیا، کی کہندیاں نے اللہ پاک نے رابطے ملا کے کہندیاں نے، یا ربنا اب کے لانا محمدا حتی راہو یا فی ام و امرادا، اللہ میرے ویر نو سونی جوانی عطا فرمائی، اللہ میرے ویر نو سونی جوانی عطا فرمائی۔ اے عرشاں والے یا ربا، جدوں میرا ویر جوانی چڑھے میں اپنے ویر نو سردار ویکھاں، میرے ویر نو چیئے سرداریاں عطا فرمائی۔ کپور والی والوں سے آل کوٹیو پتہ نہیں کیڑے ویلے دیاں دعاواں اللہ پاک نے پہن دیاں ساریاں قبول کر لیاں، اللہ اللہ اللہ، ہر بارف اللہ پاک نے ساریاں قبول کر لیاں، اللہ پاک نے اچھیاں سرداریاں عطا فرمائیاں، سب تو اچھا شان عطا فرمایا، کیسا شان عطا فرمایا، سارے جگ نالوں آلہ میرا کملی والا ہے، سارے جگ نالوں آلائی سونا کملی والا ہے، سارے نبیاں دے نالوں جس دا لوگو شان بڑا سونا، میرے کملی والے دا لوگو شان بڑا سونا۔ اللہ نے فلکت بلایا سی معراج کرایا سی، سونا فلکت جا کے بنیا مہمان بڑا سونا۔ آؤ لوگوں میرے پاک نبی دنیا تے آئے، اچھیاں شانہ پا کے آئے، بلند مرتبے پا کے آئے، اللہ اللہ اللہ۔ پین شیما نا کھڑایا کر دیے، نبی پاک بڑے ہوندے جا رہے نے، بڑھتے جا رہے نے، ایک ویلا آیا سرکار ٹرن دے قابل ہو گئے، توجہ فرمانا، آقا ٹرنے پھرنے دے قابل ہو گئے، تے پین شیما کھڑان دی ذرا دور لے گئی، کسے پہاڑی دے اوڑ دے شائے تھلے لے گئی، اللہ اللہ اللہ۔ ادھروں ماں حلیمہ نے ویکھیا میرا شہزادہ محمد کدھر گیا، ادھر ویکھیا نظر نہیں آئے، ادھر ویکھیا نظر نہیں آئے، لب دیاں پھر دیاں تلاش کر دیاں پھر دیاں نے، اللہ اللہ اللہ، لب دیاں قریب آئیاں، نی شیما نی بیٹی شیما نی تھی حلیم، شیما کدھر چلی گئی؟ جی امی جی میں تے اپنے ویر نو کھڑا رہی تین میں روکیا نہیں سی، تپے نہ لے آیا کر، تپے نہ لے آیا کر۔ امی کیڑی تپ دی گل کرنی ہے؟ اماں کیڑی تپ دیاں گلاں کرنی ہے؟ میرے لال دا رنگ نہ کالا پہ جائے، تینوں کی پتہ ہے دی امی حلی آمنہ نے کنیاں تقیدہ کیتیاں نے، اے دی ماں آمنہ نے کنیاں تقیدہ کیتیاں، نی حلیمہ پہنے میرے لال نو تپے نہ رہن دیں، اینو پکھیاں نہ رہن دیں، اینو پیاسیاں نہ رہن دیں، اللہ اللہ اللہ، میرے پتر محمد نو کسے چیز دی کمی نہ آن دیں، اللہ اکبر کبیرہ، اینو دور نہ لے کے جایا کر۔ حلیمہ شیما نے ایک جملہ بولیا، حضرات کلیجہ ٹھڑ گیا، مولانا عبدالمجید سودروی رحمت اللہ علیہ نے لکھیا ہے، فرماندے نے جدو ماں نے ڈانٹیا نا شیما ایڈی دور تپے نہ لے کے آیا کر، ایڈی دور نہ لے آیا کر، کتے رنگ نہ کالا پہ جائے، صحت نہ خراب ہو جائے۔ بی بی شیما کہندی امی جی کیڑی تپ دیاں گلاں کرنی ہے، میں کئی وار تپے بھی لے کے آ جانیاں،
آسمان دیاں بدلیاں آ کے میرے ویر تے چھاں کر دیندیاں نے۔ امی جان میں کئی بار محمد ویر نو توپے بھی لے کے آ جاواں، آسمان دیاں چھوٹیاں چھوٹیاں بدلیاں آ کے میرے ویر تے سایہ کر دیندیاں نے۔ اتنی شان والا میرا محمد، اللہ اللہ اللہ، اتنی عظمت والا میرا محمد، کائنات دے رب نے انہی شانہ تا فرمائیاں۔ میں تے گلی گلی کہندا پھرنا محمد دیاں کی تعریفاں سناواں۔ سارے نہیں بولے، او پچھلے محلے والے ہلے بھی نہیں بولے۔ ہاں بھئی بولو ذرا سبحان اللہ۔ محمد دیاں کی تعریفاں سناواں، محمد دیاں کی تعریفاں سناواں، او دی کالی کملی تو قربان جاواں، او دی پیاری سیرت تو قربان جاواں، او دی پیاری صورت تو قربان جاواں۔ مکے دے کافر ظلم سی کماندے، مکے دے کافر بڑا ظلم سی کماندے، آقا دیاں راواں چ کنڈے بچھاندے، او نالئی بھی آقا نے منگیاں دعاواں، او نالئی بھی سونے نے منگیاں دعاواں، او نالئی بھی آقا نے منگیاں دعاواں۔ محمد دیاں کی تعریفاں سناواں۔ اللہ اللہ اللہ۔ آؤ لوگوں سن لو جڑی بات میں عرض کرنا چاہ رہے ہیں، میرے پاک نبی جناب محمد۔ اچھا بھئی آپ دا نام کیا ہے؟ ایک حدیث آپ نے اپنے 5 نامہ دا ذکر فرمایا۔ کنے نامہ دا؟ 5 نامہ دا ذکر فرمایا، اور لفظ محمد قرآن اندر 4 جگہ موجود ہے۔ کنی جگہ موجود ہے؟ اے نا اتنا پیارا ہے، اللہ نے اس نام تے ایک پوری سورت نازل فرمائی۔ 26واں پارہ سورہ احقاف تو اگلی سورت دا نام کی ہے؟ بولو، سورہ محمد۔ سورہ محمد صلی اللہ، کروڑوں بار صلی اللہ علیہ، کروڑوں اربوں کھربوں بار صلی اللہ علیہ وسلم۔ حضرات جدو نام دی واری آئی، بی بی آمنہ بیٹھیاں نے سردار عبدالمطلب تیے پتر دا نا کی رکھیے؟ ابا جی میں نو خواب آئیے، آن والے آئے سن، فرشتے جاب دے سن، تے میں نو کہندے سن آمنہ اللہ تنو لال دے گا تے او دا نام محمد رکھی۔ ابا جی او دا نام پھر محمد نہیں، او دا نام احمد رکھی۔ ابا جی دا نام احمد رکھ لیے۔ دادا کہنے لگا تیے احمد نام بھی پیارا ہے، پر میں دے واسطے نام چنے ہیں محمد۔ محمد دا معنی ہے جی دی سب تو زیادہ تعریف کی جائے۔ اللہ اللہ اللہ۔ حضرات جو فرمانا محمد دے بابے چاچے تے تائے، محمد جا 7 دن دے ہوئے تے آئے، کٹھے ہو کے دعوتے، کٹھے ہو کے دعوتے ابیندے نے سارے، نبی جی دے دادا نو کہندے نے سارے، عبداللہ دی بن کر نشانی جو آیا، عبداللہ دی بن کر نشانی جو آیا، پلا کی نام بچڑے دا رکھیا رکھایا، دادے نے سنیا اگوں سنایا، میں اے دا نام محمد ٹھکایا۔ محمد جا سنیا تے پہ گئے ککارے، نبی جی دے دادا نو کہندے نے سارے، محمد ایکینا انوکھا جے آئے، ساڑھے تا نزدیک اوکھا جے آئے۔ اللہ اللہ اللہ۔ دادے نے سنیا اندر صدائے، نبی جی نو گودی اٹھا کر لے آئے، لگے کہنے لو بھئی نظراں تے چکو، میرے پیارے بچڑے دا مکھڑا تے تکو، لگے کہنے لو بھئی اکھیاں تے چکو، میرے پیارے بیٹے دا مکھڑا تے تکو، کیا اے نور تک تک کے نہیں ٹھار دیاں اکھاں، میں اے دا نام محمد نہ رکھاں تے کی نام رکھاں؟ حضرات میرے نبی دا نام محمد۔ آپ نے فرمایا آنا محمد
میں محمد ہاں۔ محمد مانے جس کی سب سے زیادہ تعریف کی جائے، عرش والے جس کی تعریف کرے اسے محمد کہتے ہیں، فرش والے جس کی تعریف کرے اسے محمد کہتے ہیں، اپنے جس کی تعریف کرے اسے محمد کہتے صلی اللہ، او پرائے جس کی تعریف کرے اسے محمد کہتے ہیں، بخاری میں جس کی تعریف آئے اسے محمد کہتے ہیں، مسلم شریف کا جس کا ذکر آیا اسے محمد کہتے ہیں، ترمذی نسائی میں جس کا تذکرہ ہے اسے محمد کہتے ہیں، ابو داود میں جس کا ذکر ہے اسے محمد کہتے ہیں، مشکات میں جس کا ذکر ہے اسے محمد کہتے ہیں۔ محمد کا معنی سب سے زیادہ تعریف کیا گیا، اپنے بھی تعریف کرتے ہیں بیگانے بھی تعریف کرتے ہیں۔ تانوں اس جملے دی ایک مثال نہ سناواں، مکہ اللہ تانوں سارے نو لے جائے، اچھی کہو پائی رمضان دا بیٹا معذور سلمان کہندا سی مکے مدینے دی گل آوے تے ضرور مکے مدینے دا کوئی شعر پڑھ دینا، کی خیال ہے تہاڈا؟ اجازت ہے پڑھ دے ہاں؟ مکے مدینے نے سن کے راضی ہو گے؟ بڑا پیارا جملہ، بڑا پیارا جملہ، مکے دے بارے اپنا پھر آیا جملہ، پھر دوسرا مدینے دے بارے سنا دے۔ اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے، اچھی کہو اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے، کتے زندگی مک نہ جاوے ہر مومن مدینے جاوے، سونا مکہ شہر نرالا پیدا ہویا جتے کملی والا، سونا مکہ شہر نرالا پیدا ہویا جتے میرا کملی والا، اللہ سانو بھی صد کے اوتھے زمزم دے جام پلاوے، مدینے دیاں پیاریاں گلیاں جتھے لائیاں نبی جی تلیاں، جو سیاں ویکھن چلیاں اللہ خیر دے نال پہنچاوے، اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے۔ بڑا پیارا جملہ ہے، جیڑے دل وچ رکھ دینی ارمان مدینے دے، کھول کے کہو اللہ تنوں ایسے ساری مکے مدینے لے جائے۔ اللہ سٹیج تے جتنے تشریف فرمانے، اے میرے مولا حافظ افضل سارم صاحب، حاجی خالد صاحب، حاجی فیض صاحب، اے میرے مولا سٹیج تے جتنے علماء بیٹھے سب نو مکے لے جا، مدینے لے جا، جیڑے دل وچ رکھ دینی ارمان مدینے دے، بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے، میں سنیا مدینے تے جدو پہلی نظر پیندی، میں سنیا مدینے تے جدو پہلی نظر پیندی، جی کردائے ہو جائے قربان مدینے تے۔ چلو یار گل دور نہ چلی جائے، مکے دی گل سنان لگا سا۔ ایک رات نا ایک دن مکے دے کافرہ نے اعلان کیتا، خبردار کوئی محمد دا قرآن نہ سنے، خبردار جیڑا قرآن سنے گا یہ کر دیں گے وہ کر دیں گے۔ ایک کافرہ نے آرڈر جاری کیتا، رات نو پتہ کی ہویا، ایک کونے تے ابو جال چھپیا ہویا ہے، ایک پاسے اخنس بن شریک، ایک پاسے سردار ابو سفیانہ دو مسلمان نہیں سنوئے، کنے سردار لکے نے، یہ کی کر رہے نے، میرے محمد دا کلام سن رہے نے، ذرا اچھی کو کہہ دے قرآن سن۔ جدوں فجر قریب آئی نا، پہلا ایک نکلیا، ادھر گیا تو دوسرا سردار ادھر آ گیا، کدھر ہوں؟ انہیں کہا تو کدھر ہوں؟ انہیں کہا یار کتے کام گیا ہے، دی رات کام گیا، سیدھی گال کر کتوں آیا ہے؟ انہیں کہا دساں گا تاں کسے اکے گال نہ کری۔ انہیں کہا نہیں کردہ، کہندہ محمد دا قرآن سن کے آیا، کہندہ ہے عزہ دی قسمیں ممی محمد دا قرآن ہی سن کے آیا۔
حالے دوہاں دی ملاقات ہوئی، تیسرا بھی آ گیا، چودھری تو کدھر ہو؟ کدھر کم گیا؟ انہوں نے کہا کم گیا ماما کم صحیح دس۔ انہیں کیا یار نیندر نہیں سی آ رہی، انگڑائیاں لے رہا سا، محمد دا قرآن سن کے آیا۔ کہندا آج تے غلطی کر لیے، اگے تو نہ انج کرنا۔ جے غریباں نو پتہ لگ گیا نہ کہنا سردار ساڈے تے پابندیاں لاؤندے نے تے آپ رات نو محمد دا قرآن سنتے نے، انہاں بغاوت کر دینی ہے۔ اگلی رات آئی، پھر اسی طرح ملاقاتاں ہو گئیاں۔ جدوں ملاقاتاں ہوئیاں ابو سفیان کہن لگا ابو جہل نو، یا ابو جہل کہندا ابو سفیان نو، چودھری گل کر، سچی سچی گل دس محمد دے بارے کی خیال ہے، دل دی گل کری۔ انہاں کہا گل ہے یار، گل کسے کے نہ کرے ہو، واللہ ان محمدن لصادق، سچی گل جے محمد بالکل سچا جے، محمد آپ بھی سچا ہے، محمد دا بیان بھی سچا ہے، محمد آپ بھی سچا ہے، محمد دا قرآن بھی سچا ہے۔ پر گل لے وے ساڈا او دے نال ویر ہے، ساڈا او دے نال شریکہ ہے، دشمنی ہے، اے دشمنی نبھاواں گے جب تک نبھائی جائے گی۔ پر سچی گل ہے کہ محمد جھوٹا کوئی نہیں، او دے اندر برائی کوئی نہیں، خامی کوئی نہیں، کمی کوئی نہیں۔ اللہ اللہ اللہ، اے میرے پاک نبی دی ہیں دشمن بھی تعریفاں کر دے سن، میں صدقے جاواں قربان جاواں، کرن دشمن بھی تعریفاں، لیاقت اے ہو جئی ہووے، پیغمبر مقتدی ہون، امامت اے ہو جئی ہووے، جڑے کنڈے سٹن راہ وچ انہاں دیاں گٹھڑیاں چاوے، جڑے کنڈے سٹن راہ وچ انہاں دیاں گٹھڑیاں چاوے، دعاواں نال بخشاوے، دعاواں نال بخشاوے، او شرافت اے ہو جئی ہووے، پیغمبر مقتدی ہون، امامت اے ہو جئی ہووے۔ اللہ اللہ اللہ، آؤ لوگوں سن لو جڑی بات مرض کرنا چاہ رہے ہیں۔ میرے پاک نبی دا بچپنا بھی آلہ ہے، میرے نبی دا لڑکپن بھی آلہ ہے، میرے نبی دی بلوغت بھی آلہ ہے، میرے نبی دی اٹھتی جوانی بھی آلہ، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے لیل و نہار بھی آلہ، میرے نبی دا سچا کردار بھی آلہ، میرے نبی دے یار بھی آلہ، میرے نبی دی زبان بھی آلہ، میرے نبی دی شان بھی آلہ، میرے نبی دا بیان بھی آلہ، میرے آقا دی سیرت بھی آلہ، آقا دی صورت بھی آلہ ہے، آپ دی امانت بھی آلہ، آپ دی دیانت بھی آلہ، آپ دی صداقت بھی آلہ، سبحان اللہ سبحان اللہ، میرے نبی دی لیاقت بھی آلہ، میرے نبی دی عبادت بھی آلہ، میرے نبی دی تلاوت بھی آلہ ہے، ہر خوبی اللہ پاک نے میرے پاک نبی نو آلہ تو آلہ تا فرمائی ہے۔ نبی دا سینہ بھی جیڑا اس سینے لگ گیا بخشیا گیا، اور نبی دا پسینہ بھی اللہ، بولو نبی دا۔ نبی پاک نا دوپہرہ میرے بی بی ام سلیم آپ دی دودھ دی خالہ لگ دی رضائی خالہ، او دے کر جا کے نا دوپہر دا کیلولہ فرمایا کر دے، دوپہر دا آرام کر دے۔ حضرت انس بیان کر دے نے کہ ایک دن نا نبی پاک لیٹے نے، گرمی بڑی سی تے سرکار نو بڑا پسینہ آیا ہے، آپ دے چہرے تے بھی پسینے دے قطرے چمک رہے نے، آپ دی کمر مبارک دے بھی پسینہ چمک رہے آوے، آپ دی چمڑے دی چٹائی تے پسینہ چمک رہے آئے۔ میری امی ام سلیم آئیاں، اینا چھوٹا جا برتن پکڑے آئے، آکے نبی پاک دا پسینہ کٹھا کر لگ پیاں، اچانک نبی پاک نو جاگ آگئی، آپ نے فرمایا خالہ ام سلیم اے میرا پسینہ کس کم آئے گا؟ اللہ اللہ اللہ، اگو نبی پاک نو بی بی ام سلیم عرض کر دیا نے، آزا آرکو کا نجال فی تیبنا،
سونے اے عام انسان دا پسینہ نہیں، اے رحمت کائنات دا پسینہ ہے۔ اسی اپنے عطر اندر شامل کر لینیاں، اپنی خوشبو اندر شامل کر لینیاں۔ کملی والیا جیڑے عطر اندر تیرا پسینہ شامل ہو جائے کپڑے پھٹنوں پھٹ جاندے نے پر خوشبوواں نہیں جاندیاں۔ اے جناب دے پسینے دیاں خوشبوواں، آپ دا سینہ بھی آلہ ہے، آپ دا مدینہ بھی آلہ ہے، آپ دے جسم پاک جو نکلن والا پسینہ بھی تے جیڑا آپ نال پیار پا لوے وہ بھی دنیا چ آلہ بن جاندا ہے، جیڑا آپ نال محبت پا لوے وہ بھی آلہ بن جاندا ہے۔ اے میرے اللہ، اے مولوی رمضان صاحب سمیت اونا دے بیٹے رضوان سلمان، اے میرے مولا جی ماں دے بارے بھی سنا دی، اللہ انہاں دی محنت قبول فرما، آمین کہہ دیو۔ بھائی خالد صاحب نے کہا جی ماں دے بارے ایک جملہ ہو جائے بھائی۔ عظمتاں کی سناواں ماں دیاں، جن نے ماں دا پیتا ہے ضرور بولے جا، فیڈر تے پڑیا چوپر وے۔ اوے عظمتاں کی سناواں ماں دیاں، اوے تار دندیاں نے دعاواں ماں دیاں، لال پیارا جب تائیں کر نہیں آ جاوندا، لال پیارا جب تائیں کر نہیں آ جاوندا، اوے رین بوہے تے نگاواں ماں دیاں، اوے رین بوہے تے نگاواں ماں دیاں۔ اللہ پائی خالد دی امی نو لمبی صحت عطا فرمائے، لمبی زندگی عطا فرمائے۔ اوے عظمتاں کی سناواں ماں دیاں، رو پے پیارے نبی محمد مصطفیٰ، رو پے پیارے نبی محمد مصطفیٰ، یاد جد آیاں جدائیاں ماں دیاں، یاد جد آیاں جدائیاں، بستی ابوا کو راک میرے نبی روئے، بیزار ہزاروں قطار ہوئے نے، میرے پاک نبی بے تاشار ہوئے۔ اللہ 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 صحابہ پوچھیا سونے ہو ایتھے آ کے اج کیویں رونا آ گیا؟ آپ نے فرمایا تانوں پتہ نہیں چلیا اے بستی ابوا ہے، اے ٹیلے تے میری امی آمنہ دی قبر ہے جڑی 5 سالاں دا محمد چھوڑ کے ٹر گئی۔ میں جدوں آنا اس رستے چ گزرنا میری امی دیاں یاداں تازہ ہو جاندیاں نے، ایتھوں گزرنا ماں دی قبر دی زیارت کر کے گزرنا۔ او ویرو تسی بھی ماں دی قبر تے جایا کرو، باپ دی قبر تے جایا کرو، اللہ تعالیٰ کو دعا کرو اللہ مولانا محمد اسلم اسد صاحب بٹرا والے اللہ دی قبر روشن فرمائے۔ کہہ دیو حاجی خنی صاحب اللہ انہوں دے درجات بلند فرمائے، اور مولوی رمضان صاحب دے جتنے ساتھی جتنے بڑے دنیا تو چلے گئے اللہ انہوں دے قبرہ روشن کرے، جتنے ساتھی دین دا پرچم لہرا رہے نے، توحید نو پھیلا رہے نے، نبی پاک دی سنت دا پھریرا لہرا رہے نے، اللہ انہاں جوانہ دیاں قربانیاں قبول فرمائے۔ برخوردار محمد یاسین نے بڑی محنت کی تھی، رضوان نے سلمان نے بڑی محنت، اللہ تعالیٰ انہاں دا پیار قبول فرمائے، اللہ انہاں دیاں محنتاں قبول آمین تو کہہ دو۔ تسی آئے ہو اللہ تہاڈا پیار بھی قبول فرمائے۔ تسی ماشاءاللہ کتنی دیر دے بیٹھے ہو، پسینہ بھی تنوں آیا ہوئے گا، اللہ تہاڈا پیار قبول فرمائے، اللہ تہاڈے جذبے قبول فرمائے۔ اصلاح معاشرہ پروگرام 25 ستمبر بروز ہفتہ عشاء کی نماز کے بعد مخدوم صہیب صاحب، سمیع اللہ شاہ صاحب، حافظ مزمل صاحب انشاءاللہ بیان کرنگے۔ کھمبرہ والا محلہ شاہ، آؤ اللہ دے حضور دعا کر لیے، اللہ تعالیٰ ساڑی حاضری قبول فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اللہم صلی وسلم علی نبینا محمد۔ اے میرے سچے مولا کریم مولا اساں سارے دی حاضری قبول فرما،
اللہ جتنے میرے ویر میرے بزرگ ہاتھ پھیلائے بیٹھے نے اللہ یقیناً پردے اندر ماما بہنا بھی ہاتھ پھیلائے بیٹھیاں ہون گیاں اللہ سب نو من دیاں مراداں عطا فرما اللہ سب دے نیک ارادے پورے فرما نیک مقاصد پورے فرما یا اللہ کریم کل بیمارن شفائے کاملہ عاجلہ عطا فرما اللہ کل بیمارن شفائے کاملہ عاجلہ عطا فرما اے میرے سچے مولا مہربان مولا ساڑے فوت شدگان دیاں قبراں جنت دے باغ بنا یا اللہ ساڑے فوت شدگان دیاں قبراں جنت دے باغ بنا یا اللہ کریم تو کریم کرم دے معاملے فرما تو رحیم رحمت دے معاملے فرما یا اللہ بے اولادن نیک صالح اولاد عطا فرما اللہ بے اولادن نیک صالح اولاد عطا فرما اللہ بے روزگار نوجوانوں روزگار عطا فرما اللہ بے گھرانوں گھر عطا فرما اللہ جو تیرے دین واسطے خرچ کر دینے چنگے کماں تے لاندے نے اللہ اور زیادہ عطا فرما اللہ جو تیری مخلوق تے خرچ کر دینے یا اللہ چولیاں پر کے عطا فرما اے اللہ جنہوں نے دیتا ہی اپنے رستے اندر خرچ کرن دا جذبہ تے حوصلہ بھی عطا فرما اللہ کھلے دل نال اپنے رستے اندر خرچ کرن دا جذبہ عطا فرما یا اللہ یا رحمان یا منان یا حنان یا ذل جلال والاکرام اللہ ساڑے سارے اندے چھوٹے بڑے صغیرہ کبیرہ سارے دے سارے گناہ معاف فرما اللہ اقراری مجرمہ بڑے گناہ ہوئے نے بڑیاں غلطیاں ہوئی نے اللہ جے ساڑے ورگا گناہگار کوئی نہیں تے تیرے ورگا بھی غفار کوئی نہیں اللہ ساڑے گناہ جتنے بھی زیادہ نے تیری رحمت تو زیادہ نہیں اللہ ساڑے گناہ وال نہ ویخ اپنی رحمت وال ویخ کے معاف فرما اللہ نیک موت نصیب فرمائیں امتیاز احمد مجاہد صاحب واسطے دعا فرماؤ اللہ انہوں نے صحت تندرستی عطا فرمائے حافظ یونس آزاد صاحب مولانا رفیق اسری صاحب بیمار نے اللہ سب نو شفا عطا فرمائے بھائی حاجی فیض الرحمان صاحب واسطے بھی دعا کرو دل دا بائی پاس ہویا ہے اللہ پاک انہوں نے مکمل صحت عطا فرمائے اے میرے کریم مولا جنہوں نے پروگرام کروائے خرچہ کیتا ہے اللہ انہوں دی روزی اندر برکت عطا فرما اللہ انہوں دے رزق اندر برکت فرما جن بھی حصہ ملایا ہے محنت کوشش کی تھی یا اللہ ڈھیر برکت عطا فرما اللہ میں مسافر بندہ دعا کرنا مسافران دی دعا اللہ تو قبول کرنا اللہ نہ میرے ویران برکت عطا فرما اللہ نہ میرے بھائیاں نو رحمت عطا فرما آخری ویلے زبانہ تے کلمہ جاری فرمائیں یا اللہ چھوٹے بڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما جی محمدی صاحب بھائی محمدی صاحب دے والدین واسطے دعا فرماؤ اللہ انہیں تے رحمتہ فرمائے اج دا بیان بھی تو محمدی چینل تو ملے گا انہاں دے چینل تو مل جائے گا اے میرے مولا اے تیرے بندے دلاں وچ جو امنگا لے کے بیٹھے نے جو دعا لے کے بیٹھے نے مولا تو عالم الغیب دلاں دے راز جاننے دلاں دیاں تہواں اندر چھپیاں دعاواں جاننے اللہ تو میرے ویراں دی او بھی قبول فرما لے اللہ ساریاں دعاواں قبول فرما اللہ جو منگے عطا فرما جو نہیں منگ سکے بن منگے عطا فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وآله ساڑے ایک نعت خان عبدالعظیم انہوں دے وڈے پائی اعظم فوت ہوئے نے اللہ دی بخشش فرمائے اللہ دی درجات بلند فرمائے اور جتنے بھی ساڑے ساتھی بچھڑ گئے اللہ انہوں دے درجے بلند فرمائے صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین اللہ تعالیٰ صدا سلامت رکھے